پڑھیں تہجد قیام اللیل. میں ایک گل کرنا ہونا 5 نمازاں ایسیاں نے انہاں واسطے مؤذن بلند ہے, تہجد دی نماز واسطے رب خود بلند ہے. تہجد دی نماز رب دی لاڈلی نماز ہے تے پڑھدے بھی اوہی نے جڑے رب دے لاڈلے نے. ہاں تتجافی جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون. نرم تے گرم بستر چھڈ کے جڑے اٹھ پیندے نے پچھلی راتی اللہ اللہ او دی محبت دا کھو جو لیندے نے. اے جیڑیاں ٹنڈاں نے اکھاں گناہاں نو سامنے رکھ کے انہاں دے وچوں آنسو کڈ دے نے. اللہ دے نے میرے بندے جدوں تو پچھلی راتی رونا انہاں مینوں کوئی بندہ چنگا نہیں لگدا, پھر میں اپنی رحمت دی چادر نہ تیرے آنسو صاف نہ کراں, رحمان نہ آکھی. حق کے حدیث صداقت مسلک حق کے حدیث میرے پاکستان حافظ محمد یوسف پزروری صاحب پچھلی راتی آتے صحیح نا ایس کتاب دے اتارن والے دی قسمیں فیصلہ بادیو صدر نو اپنے تخت تے بہن دا مزہ نہیں آؤندا. جنہ پچھلی راتی کمرے دیاں لائٹاں بند کر کے مسلے تے رون دا مزہ آؤندا. اکھاں گلیاں کر تے بلیاں ٹلیاں چھڈ اتوں آواز آؤندی ہے میں تیرے تے جہنم دی اگ نو حرام کر چھڈی. اللہ اکبر. اے پچھلی راتی اٹھن والا کی آندا ہے ربنا آمنا, توجہ میرے وال, فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمستغفرین بالاسحار. اللہ پاک دا قرآن اعلان پیا کردا ہے, توجہ میرے ورد یہ جڑے پچھلی راتی اٹھ دے نے قیامت دا دن ہوئے گا, نامہ اعمال دتا جائے گا تے مجرم کہن گے یہ کیسی چٹھی تے کیسا نامہ اعمال ہے. مالی حاضل کتاب لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاها. جڑا میں لوکاں کولوں چھپ کے گناہ کیتا سی وہ بھی اتے لکھیا ہے, جڑا گناہ بیوی بچیاں کو چھپ کے کیتا سی وہ بھی لکھیا ہے. اللہ دے نے جدوں تو میرے در تے آ جانا پچھلی رات دا ویلا ہے, پچھلے ٹائم دا ویلا ہے, ساری خدائی ستی ہے, خدا عرش تے جاگدا ہے. تے جدوں تو کہنے اللہ میرے تو ود کے گناہگار کوئی نہیں, تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں, ایتھوں آنسو نکلے ہے. آقا فرماندے نے رخساراں نو ٹچ ہو کے زمین تے ڈگ پیا, پھر اتوں آواز آؤندی ہے اللہ دے نے مینو اپنی ذات دی قسمیں تیرے تے اج تو بعد میں جہنم دی اگ نو حرام کر چھڑیا ہے. جہنم دی اگ نو بھئی کیمرے آلیا بہیا تھلے بہیا بس بڑیاں نے نہیں تصویرہ بہ جا یار. توجہ میرے وال میں جڑی گل کر رہا ہاں اللہ اکبر کبیرہ. اینا کو آنسو کڈے آئی رخسار نو ٹیچ ہو کے زمین تے ڈگا, اتو آواز آئی تیرے تے جہنم دی اگ نو حرام کر دیتا ہے. ایک دوجا بندہ جڑا پچھلی راتی اٹھیا گناہاں نو یاد کر کے نہ کو رویا جنہ کو مکھی دا سیر ہے. مکھی دا سر کڈا کو ہے, آقا فرماندے نے مکھی دے سر جنہ قطرہ کڈیا سو میرے کولوں ڈر کے
تے گناہاں نو یاد کر کے ذرا غور کیجئے ایتھے اینے کو قطرے دا کنا قدر ہی ایتھے تھوڑا روئیں گا مول بہتا ہے اوتھے بہتا روئیں گا مول کو نہیں حافظ ابن کثیر آندے نے جہنمی اینا رون گے اینا دی آنسوان کشتیاں بھی چلا دیتیاں جانوں بھی چل پھین گی ایک روایت ہوندی آنسو مک جان گے جہنمی آندے پھر خون جاری ہو جائے گا ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر اللہ اللہ چھاڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر او ڈگ سجدے فیصلہ بادیو ڈگ سجدے گریا زاری کر او دا رو رو عرش ہلا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سائیں وحدت ناد وجا دے تو تے گل سن لے جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں او جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں تتا سرم چوئس وچ لگا دے تو اوے واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واہ صدقے اس روانے نو واہ واہ لذتی رات قیام اندر نشے واہ واہ نی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو واہ لذتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واہ واہ نیندر اس خماری دی آگ لاواں میں لے فسرانے نو انہوں کیا کرنا الصابرین والصادقین کیتے رب فرماندے نے میرے بندے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما والذین یبیتون لربهم سجدا وقیاما میرے بندیاں دیاں راتاں ٹھیٹھراں چ نہیں ننگ دیاں میرے بندیاں دیاں راتاں چوریاں کر دیاں نہیں ننگ دیاں میرے بندیاں دیاں راتاں قبراں تے دھوئیں تکھا کے نہیں ننگ دیاں میرے بندیاں دیاں راتاں پنگا کوٹ کے نہیں ننگ دیاں میرے بندیاں دیاں راتاں جیڑیاں نے کلباں چ نہیں ننگ دیاں زنا دے اڈیاں تے نہیں ننگ دیاں چوری کر کے نہیں ننگ دیاں شراب پی کے نہیں ننگ دیاں لوکاں دا مال کھا کے لٹ کے نہیں ننگ دیاں بلکہ کیویں ننگ دیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما آج کی کراں قرآن مجبور کر رہا ہے پڑھ حافظ عاطف صاحب اندر تشریف لے ہو ذرا غور کیجئے توجہ میرے وال توجہ ہے جے کوئی نہ والذین یبیتون لربہم سجدا وقیاما جیڑے میرے نے او میرے ہی نے رب نو تہجد گزارانا پیار بڑا ہے جیڑے پچھلی راتی اٹھ دے نے انہاں نا پیار بڑا ہے خدا دی قسمیں ذرا تہجد شروع کر کے ویکھ میرا یہ دعویٰ ہے جڑا رمضان دیاں 30 راتاں تراویاں پڑھ لیندا ہے رمضان تو بعد تہجد نہیں چھڑ سکدا یہ بندہ رون والا میرے محبوب دی سونی حدیث ہے اینا کو قطرہ کڈیا سو جنہ کو مکھی دا سیر ہے
اللہ آندے نے میرے بندے جہنم دی اگ انی تیز ہے 7 سمندراں دا پانی پا دے تے او دا ایک کنگیارا نہیں بجھدا تے جیڑا میرے کولوں ڈر کے مکھی دے سر جنہ قطرہ کڈے آئی میں اینے کو قطرے نہ تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈا کر دینا تے تیسرا بندہ کیڑا ہے جنوں رون آوندا ہی نہیں گناہ کر کر کے دل سخت ہو گیا تے رون نہیں آوندا بڑی کوشش کردا ہے اتو آواز آوندی ہے تو بڑی کوشش کیتی ہے رون دی نہیں آیا چل اکھیاں سکیاں رہ گئیاں نے تے چل بلیاں ہی ٹھلیاں کر لے اللہ بلیاں ٹلیاں ہون گیاں کی دیں گا فرمایا الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم اللہ آندے نے بلیاں ٹلیاں کریں گا میں تیری زندگی دے گناہاں نو نیکیاں چ بدل دیاں گا جدوں تو آئیں گا تے جدوں میرے کو آئیں گا آنا ذرا غور کر قرآن وال فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سیئاتہم حسنات ایتھے میں ایک دو حدیث بھی نال سناواں آقا فرماندے نے کل بنی آدم خطاؤن و خیر الخطائین التوابون دنیا دا کوئی آدم دا پتر ایسا نہیں سوائے نبی تو جیڑا گناہگار نہ ہوئے لیکن اللہ آندے نے میرے ہاں سب تو بہترین گناہگار اونے جڑے گناہ کر دینے تے توبہ بھی کر دینے اگر سارے نیک ہی آ جان میں نیکاں نو ختم کر کے او لے آواں جڑے دنے گناہ کرن تے رات نو مسلیاں تے چڑھ کے رون فیصلہ بادیو اللہ دے نے میری توبہ دا دروازہ ادوں تک کھلا ہے جدوں تک تیرے حلق چ جان پھسی ہے جدوں تیرا اے حلق کھڑک جانی ہے دروازے بند ہو جانے نے ویسے بھی دروازہ ادوں تک توبہ دا کھول چھڑیا ہے جدوں تک سورج مغرب چوں نہیں چڑھے گا کتے آقا فرماندے نے تائب من الذنب کمن لا ذنب لہو توبہ کرن والا ایویں میں جویں زندگی چ نے گناہ کیتا ہی نہیں سکے بند حدیث ہے گناہ کرن والا توبہ کرن والا ایویں میں کدی انہوں کہتے صحیح نہ تیرا در چھڑ کے کتے جاواں میں در در تے جا کے دور دور نہ کرایا کر انہوں کہہ تیرا در چھڑ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں بندے آگے نہ رویا کر او دے اگے رویا کر بندے آگے روئیں گا یہ دل چ پتہ نہیں ترس آئے نہ آئے بڑے بڑے سخت دل بندے بھی آئے نا پھر سویرے دسے گا راتی آیا سی میرے کو بہ کے روندا رہا تے اللہ آندے نے تو میرے کو رونا ہے میں تیرے بچیاں نو بھی نہیں دسدا تھوڑا ابا راتی روندا رہا میں کدی یہ بھی نہیں کیا تو چپ پیچھے گناہ کر کے ہون کی لینا ہے ایتھے فیصلہ آباد کسے محلے چ کسے کو گناہ ہو جائے محلے والے او دا جینا ہی حرام کر دیندے نے
آندے نے محلہ چھڑ کے ٹر جا جا کوئی 2 سال ہو کتے رہ آ اس گناہ تے پردہ پہ جائے گا مٹی پہ جائے گی پھر آ جائیں اے آندے نے محلہ چھڑ دے مسیح اللہ آندے نے گھر چھڑ دے شہر چھڑ دے اتوں آواز آندی ہے پورا سال گناہ کر کے رمضان چون والے آ میں تینوں کدی آکھیا ہی نہیں ہون کی لین آیا بولو بھی کدی رب نے آکھیا اینے گناہ کر کے آیا تے کی لینا ہے ایک گناہ تیرا لوکی ویکھن ایک گناہ تیرا لوکی ویکھن تے دیون دیس نکالا اوے لکھاں گناہ تیرے اللہ ویکھے تے پردے پاون والا گناواں تے انہیں کجے نے بڑے بڑے مولوی بھی کجے نے بڑے بڑے محدث بھی کجے نے او دا ہی کام میں پردے پاوندا ہے مخلوق نو پتہ لگ جے جینا حرام کر دیندے نے نبی موسیٰ امام ذہبی نے کتاب القبائر چ ایک روایت آندی ہے کمال درجے دی نبی موسیٰ 70,000 دا لشکر لے کے بارش منگن نکلے اتوں آواز آئی موسیٰ می نہیں پانا ایک بندہ گناہگار ہے بارش بند تے فیصلہ باد جتے گناہگار ہے کو نہیں بول دے نہیں یہ نہیں ہے نا اللہ اللہ وہ بندہ گناہ کی کردا ہے چگل خور ہے چگلیاں کرن والا نبی موسیٰ دے نے دسو کون بندہ ہے جدی وجہ تو رحمت دا پانی بند ہو گیا ہے وہ بندہ وچ بیٹھا ہے وچ بیٹھیاں ہی انہیں کال ملائی او دا ٹیلی فون کیڑا بیزی ہے او تے 24 گھنٹے ایزی ہے بول دے نہیں خدا دی قسمیں اتوں آواز آوندی ہے تیرے آن چ دیر میرے معاف کرن چ دیر نہیں تیرے منگن چ دیر میرے عطا کرن چ دیر نہیں تو منگدا تھک جائے گا میں دیندا نہیں تھکاں گا اے کسے بندے کو پیسے مانگ وہ تیرے تے ناراض ہو جائے گا اللہ دے نے اللہ یغضب ان ترکتا سوالہو اللہ دے نے میرے بندیا میں تیرے تے تاں ناراض ہونا جدوں منگنا چھڑ دینا ساڈے بھابیاں ہی تے ویسے ہی سختی بڑی ہے مولوی جی امام سلام پھیرے فرضاں ہی دعا کرنی جائز ہے ہاں کیا نہیں جائز کٹھیاں بھی منگنی چھڑ دیتی تے کلیاں بھی منگنی چھڑ دیتی بول دے نہیں ایڈا وڈا مجمع میں کسے نو پوچھا بھی روز دعا کون کردا ہے اکا دکا بندے ہون گے تھانوں کیا سی 11 تو نہیں منگنا تو ہاں رب کو بھی منگنا چھڑ چھڑیا بول دے نہیں ہن اس طرح ہی ہے نا تھانوں کیا سی 11 تو منگنا نہیں تساں کیا اساں رب کو بھی نہیں منگنا یہ بندہ وچ بیٹھا ہے ایویں ہی ہے نا آندا اللہ تینوں پتہ ہے میں گناہگار ہاں جیڑا بندہ چگل خور ہے لا يدخل الجنت قطات چگل خور بندہ کدی بھی جنت داخل نہیں ہوئے گا اے بندہ وچ بیٹھا اللہ تینوں پتہ ہے یا مینوں پتہ ہے اے نال دیاں نوں پتہ لگ گیا انہاں مینے دے دے کے مارش نہیں اللہ ایک واری معاف کر دے بدل آیا برس پہ ہے نبی موسیٰ دے نے اللہ انہاں 70,000 چوٹ کے بھی کوئی نہیں گیا تے اللہ میویں آ گیا ہے فرمایا میرے موسیٰ آج میرے بندے نہ صلح ہو گئی اللہ او دا نا کی آج دے نا صلح چپ کیتیاں کر لیا فرمایا موسیٰ میں جدو ناراض سا میں او دا نا نہیں تینوں دسیا ہن تے پھر راضی ہو گیا اینا تے عیباں دے پردے میں نہ پاواں تے کون پائے
خدا دی قسمیں انہوں تیرنا بڑا پیاری ایس کتاب دے اتارن والے دی قسمیں 100 رحمت دا درجہ ہے اللہ دے نے ایک درجہ میں دنیا ہی تقسیم کر دیتا ہے پرا پرا نا ماں باپ نا اولاد خامد بیوی تے بچے ماں باپ نا آپس اسی یار سارے اسی پیار کرنے رحمت دیکھ درجے دی وجہ تو بچہ پیشاب کر دے جگہ گلی ہو گئی ماں نے چک کے سکی جگہ تے پایا پھر پیشاب کیتا سو ماں نے چک کے سینے تے لٹا لیا تے نال تھپکیاں مار دیے تے نال آندھی ہے کدی تے سیانا ہو ہی جائے گا جدوں سیانا ہویا سب تو پہلو گالا ماں نو کٹ دے کدی پیو دے وکھی پیندا کدی پیو نو گلمیوں پھڑدا اچھی اچھی بکواس کردا ماں باپ دے نال ماں باپ دیاں نافرمانیاں کردا اللہ اللہ ہن ماں نے چوک کے سینے تے لٹایا گلی جگہ تے آپ پہ گئی اتو آواز آندی ہے میرے بندیا جنوں میں ایک رحمت دا درجہ دیتا ہے وہ تینوں گلی جگہ تے لٹانا پسند نہیں کر دی تے 99 درجے رحمت دے میرے کول نے میں تینوں جہنم چ جلانا کیویں پسند کراں تینوں پتہ ہی نہیں تیرے رب نو تیرنا کنا پیار ہے گناہ تینوں جہان معاف نہیں کردا رحمان بڑی چھتی من جاندا ہی بول دے نہیں بندہ نہیں مندا رحمان مندا ہے رحمان مندا ہے میں مسجد چ بیٹھا با وضو قرآن اگے پیا میرے مرکز دے نال دی جگہ سی کنے سالاں تو مگر لگے سا میں عمرے واسطے گیا ملتزم دے سامنے کھڑا مینوں ایک چوری بھی اتھے یاد آیا چوری ملتزم دے سامنے کھڑا کوئی ڈیرے دار سی چودھری سی آندا میں اپنے ڈیرے تو آج تک کدی کسے نو خالی نہیں موڑیا تے میں ہن تیرے ڈیرے تے چل کے آ گیا تیرے ڈیرے دے رواج دا مینوں نہیں پتا میں تیرے ڈیرے تے چل کے آیا میں اتھے دعا کیتی پاکستان آیا 22 جنوری نو پہنچیا رمضان دا پہلا روزہ سری دا ٹائم میں رب نہ کلی پائی اللہ جگہ چاہی دی ہے تو منان تے آئے تے من جان گے رب کبریا دی قسم ہے سرگی دے ٹائم میں دعا کیتی اے میرا یار ملک سرفراز بیٹھا ہے یہ 10 بجے انہاں کو آگے بہ گیا انہاں نے کیا سی جگہ دینے ہاں کہنے لگے جگہ دیاں گے 14 لاکھ تو دیاں گے لاکھ روپیہ کٹایا 3 مہینے دے ٹائم تو ایک دن بھی اتے نہیں دینا میں جدو جا کے بیٹھا نا میں کیا سال تک پیسے دیاں گا آندے نے پسروری صاحب تھوڑا چہرہ ویکھ کے تہاں جو کہہ چھڑیا سانو منظور ہے سبحان اللہ ایس کتاب دے اتارن والے دی قسم کھا کے کہنا جیڑی دعا کیتی ہے رب نے آج تک خالی نہیں موڑی صحیح بخاری دی روایت ہے اللہ آندے نے جدو بندہ میرا ہوندا ہے نا تے پھر میں رب دی ذہن چ جے گمان ہی ہوندا ہے اللہ کام ہونا چاہیے میں او دا گمان ہی پورا کر دینا تیرا توکل تے ہوئے ہو دے تے بھروسہ تے کر کے ویکھ قرآن کی کہندا فَلْيَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ جدوں تو بھروسہ میرے تے کرنا ہے میں رب بھی کافی ہاں پھر کسے قبر شجر تے جان دی لوڑ ہی نہیں انہوں آکھیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں کنوں دل دا حال سناواں میں کدے اگے ترلے پاواں میں بوا ہور کوئی مینوں وکھا دے تو دل قدسیاں دے
تڑپا دے تو سی وحدت ناد وجا دے تو اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے اللہ جنہیں بندے بندیاں آئے نہیں رمضان دا مہینہ اللہ رحمت دا خزینہ نیکیاں دا سیزن ہے اللہ تیری رحمت بھی ٹھار چاہیے اللہ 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 تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے سر سٹ کے تے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو نعرہ تکبیر حق مسلک اہل حدیث حضرت مولانا قاری محمد یوسف پسوری صاحب نعرہ تکبیر اللہ اکبر نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ باد شان صحابہ زندہ باد شان قرآن زندہ باد مولانا یوسف پسوری صاحب زندہ باد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت ایک خیر دا چٹکا تے اگلی گل بڑی کمال دی جے فیصلہ بادیو اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ایویں در در تے جا کے دور دور نہ کرایا کر ہر چیز تیرے میرے جسم تے ڈبل اکھاں دو ہاتھ پیر دو کن دو سر او تیرا سر بھی ایک جکان واسطے میرا در بھی جیڑا سر در در تے جھکے او سر نہیں اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں ایک نظر حیا دی پا دے تو اللہ وے رمضان چاہے نہیں کتوں کتوں چل کے آئے تیرے بندے بندیاں ربا آن ڈگے در تیرے تے رکھ آساں فضل گنیرے تے ہن سختی نہ کری میرے تے می رحمت والا پا دے تو دل قدسیاں دے تڑپا دے تو سی وحدت ناد وجا دے تو اللہ سانو اس گل تو انکار نہیں پاپی ساڈے جیا وچ سنسار نہیں پر تیرے جیا کوئی غفار نہیں جا بخش دیتا فرما دے تو جا بخش دیتا ہائے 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 جا بخش دیتا فرما دے تو قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا قل یا عبادی میرے بندیاں نو کہہ دیو میری رحمت تو نا امید نہ ہون دوسرا مقام ایتھے بھی عبادی آیا نبّ عبادی انی انا الغفور الرحیم میرے بندیاں نو کہہ دیو میں غفور الرحیم نبّ عبادی تیجے مقام تے اللہ کی آندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي
قرآن اج میں تینوں کتھوں کتھوں سناواں وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ میرے بندے میرے بارے سوال کردے نے سونیا کہہ دے میں قریب، اللہ گھنٹہ کر قریب، سمندری روڈ قریب، شالامار قریب، فلانا قریب فرمایا نہیں نہیں نحن اقرب الیہ من حبل الورید، میں تیری شارگ تو بھی نیڑے ہاں، سنن تے ویکھن دے اعتبار نہ شارگ تو بھی اللہ نیڑے وے، ذات دے اعتبار نہ اپنے عرش تے وے، الرحمن علی العرش استوى، ذات دے اعتبار دے لحاظ نہ عرش تے وے، کس حالت چے کیویں وے اے دا سانو کوئی پتہ نہیں، اللہ دے نے سنن تے ویکھن دے اعتبار نہ تیری شارگ تو نیڑے آ، ایویں نہ آکھیا کر میری سندا نہیں بابے دی موڑ دا نہیں، کی ہویا جی جس بابے نے کدی استنجا نہیں کیتا پاکی پلیتی دا نہیں پتا وہ دی موڑ دا نہیں، آج جنہیں چرسی پنگی لے پے نے نا فوٹ پاسا دے پنگ پی علی ہم تیرے ہیں جہنم کے لیے وابی بتھیرے ہیں، آدھے نے کہ نہیں وہ بولو دے صحیح، میں قیامت نو جنہیں پنگی نے جنہیں چرسی نے نا سارے قیامت نو جان کے نا علی علی کر تے حضرت علی کہن گے یا اللہ سارا کھوٹا مال میرے واسے رکھیا ہے، یہ کوئی بندے دا پتر میرے واسے نہیں لبا، جنہاں نو نماز نہیں آؤندی کلمہ نہیں آؤندا، بڑا مشرک پریشان، مشرک بڑا عجیب ہے، آندا ایتھوں عبد القادر سندا ہے جیلانی ڈائریکٹ، قبر والا سندا ہے ڈائریکٹ، علی اجویری سندا ہے ڈائریکٹ، تے رب سندا ڈائریکٹ نہیں ان ڈائریکٹ، ساڑی فلانے اگے بابے دی پھر تور درگاہ بولو کوٹھے دے چڑھنا ہوئے پوڑی دی لوڑ، ڈی سی نو ملنا ہوئے چپڑاسی دی لوڑ، رب آندے نے فلا تضریبوا للہ الامثال، اور کے آندہ ہے بابا ہن میرے کم کردہ ہے جمعہ رات نو پھیرا بھی مارد ہے، اللہ اکبر کبیرہ، ذرا غور کیجئے قرآن کی آندہ ہے یہ جڑے قبران چ منا موئی مٹی تھلے پینے سن دے نہیں، وما یستوی الاعمی والبصیر الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء ولا الاموات ان الله يسمع من يشاء وما انت بمسمع من في القبور۔ میرے محبوب انہاں نو کہہ دے انا تے سجاکا برابر نہیں، دھوپ تے چھاں برابر نہیں، اندھیرا تے روشنی برابر نہیں، تے مردے تے زندے برابر نہیں، بے شک اللہ جنوں چاہے سنا دے، میرے آ محبوبہ اے جڑے قبراں والے نے انہاں نو تو بھی نہیں سنا سکدا، یہ قرآن ہے، میں اپنے کولوں ترجمہ نہیں کر رہا، یہ ترجمہ غلط ہوئے رب کبریا دی قسمیں کدی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آواں گا،